اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا. زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، کیویں چن نہ ہوندا اس دے دو ٹکڑے، کیویں چن نہ ہوندا اس دے دو ٹکڑے، جے انگلی نو آقا ہلایا نہ ہوندا، جے انگلی نو آقا ہلایا نہ ہوندا. زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا. کیویں پڑھے دے حیدر نماز اثر نو، کیویں پڑھ دے حیدر نماز اثر نو، جے سورج نو واپس بلایا نہ ہوندا، جے سورج نو واپس بلایا نہ ہوندا. زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا. نہ اسلام ہوندا نہ پڑھ دے نمازاں، نہ اسلام ہوندا نہ پڑھ دے نمازاں، جے سید نے کنبا کوہایا نہ ہوندا، جے سید نے کنبا کوہایا نہ ہوندا. زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا. کوئی کتاب نہ ہوندی دنیا تے یارو، کوئی کتاب نہ ہوندی دنیا تے یارو، جے رب نے قرآن بنایا نہ ہوندا، جے رب نے قرآن بنایا نہ ہوندا. زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا. کیویں پڑھے دا گلزین آقا دی نعتاں، کیویں پڑھ دی گلزین آقا دی نعتاں، جے رب نے ثناء بنایا نہ ہوندا، جے رب نے ثناء بنایا نہ ہوندا. زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا. زمانے تے کوئی بھی آیا نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا. کسے شہدائے تے رسایا نہ ہوندا، جے رب نے
بنایا